السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، والعلماء ورثة الأنبياء. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. نہ تنال حضور دے جوڑ اپنا. تھوڑی آواز اور کھول دو، تھوڑی سادہ آواز کھول دو. نہ تنال حضور دے جوڑ اپنا، جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں، اور دل وچ توحید دا لا بوٹا، جنوں قبر دے وچ وی کوئی پٹدا نہیں. تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے، جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے، ڈاکو اس مکان نو لٹدا نہیں. تے کلی دا روے نہ بھاوے ککھ یارو، ساتھوں دروس کریم دا چھٹدا نہیں. ہمہ قسم دی تعریفات اللہ احکم الحاکمین دی ذات واسطے، جو رب العالمین ہے، غفور الرحیم ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے. انسانہ نہ مالک، حیوانہ نہ مالک، زمینہ نہ مالک، زمامہ نہ مالک، مکینہ نہ مالک، مقامہ نہ مالک، الغرض کائنات دی ہر چیز دا خالق، مالک، رازق، داتا، مشکل کشا، دستگیر، غریب، نواز، بگڑی بنان والا، عزت ذلت دا مالک، موت و حیات دا مالک، نفع نقصان دا مالک ایک اللہ ہی ہے اور ایک اللہ ہی ہے. درود و سلام ہون
آسمان دی ستارے نالوں زیادہ، ریت دی ذرات نالوں زیادہ، بارش دی قطرات نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ، سمندر دیاں لہراں تے موجاں نالوں زیادہ، سورج دیاں شعاواں نالوں زیادہ، چند دیاں کرناں نالوں زیادہ، کائنات دے اندر جتنے ذرے نے ہر ذرے تو بڑھ کر کے درود و سلام ہون امام الانبیاء، خطیب الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، شفیع المذنبین، رحمت للعالمین، ساری کائنات دے سردار، میرے تہاڈی کل کائنات دی مسلماناں دی دلاں دی بہار، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، امام اعظم، قائد اعظم، محسن اعظم، اعلی حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ حمد و ثنا، درود و سلام تو بعد نہایت ہی واجب الاحترام دوستو، بزرگو، عزیز ساتھیو، پردانشی اسلامی ماں بہنوں، بڑی ہی سعادت کی بات ہے، خوش نصیبی کی بات ہے، خالق کائنات نے توفیق بخشی، اللہ رب العالمین نے فضل کیتا ہے، اپنی رحمت کیتی ہے، اپنی کرم کیتا ہے۔ محترم المقام استاد القرہ، شمس القرہ، زینت القرہ، فخر القرہ قاری محمد ریاض عزیزی صاحب حافظہ اللہ تعالی، اللہ دے فضل و کرم نال مکمل قرآن کریم تو صحاباب نو سنایا ہے۔ انہاں دی بھی خوش نصیبی ہے کہ اللہ تعالیٰ نے انہاں تے فضل کیتا، کرم کیتا، اللہ نے خاص رحمت کیتی ہے، اللہ نے توفیق دیتی ہے کہ انہاں نے مکمل قرآن کریم سنایا۔ تو صحاباب دی خوش نصیبی یہ ہے کہ اللہ رب العالمین نے تہانوں وقت ایک بہت بڑے امام، امام القرہ، امام القرات، انہاں دی ابتدا دے اندر نماز تراویح ادا کرن دی توفیق دیتی ہے۔ یقین جانو اس دور دے اندر اس طرح دے علماء، اس طرح دے قرآن کرام دا مل جانا یہ اللہ رب العالمین دی بہت بڑی رحمت ہے، اس کا بہت بڑا فضل ہے۔ دعا کرو اللہ تعالی محترم قاری محمد ریاض عزیزی صاحب حافظہ اللہ تعالیٰ نو صحت والی، سلامتی والی، ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور انہاں دا سایہ تعدیر ساڑھے سراں تے قائم رکھے۔ میں تو صحاباب دے سامنے چند ایک باتاں جس عنوان دی شان تے کرنے والا وہ یہ ہے کہ نبی پاک علیہ السلام نو کائنات دی ہر چیز نے پہچان لے کہ نبی پاک دا مقام کیے، نبی پاک دی شان کیے، آپ دا احترام کیے، آپ دی شان و شوکت کیا ہے۔ نہیں پہچانیا تو اس انسان نے نہیں پہچانیا جی نے کلمہ تے نبی پاک دا پڑھے ہے، لیکن صبح تو لے کے شام تک نبی پاک علیہ السلام دیاں نافرمانیاں کردہ نظر آ رہے، قدم قدم دے اللہ او دے رسول دیاں نافرمانیاں کر دے۔ آج میں تاڑے سامنے جڑا درد دل بیان کرنا، دعا کرو اللہ رب العالمین شرح صدر فرمائی اور حق بات کہن دی توفیق تا فرمائی۔ جو میں بیان کرا میرے سمیت سانوسار اس سے عمل کرن دی بھی توفیق عطا فرمائی۔ قرآن کریم فرقان حمید دے وچوں تیسرا سپارہ سورہ آل عمران آیت نمبر 81 تواڈے سامنے تلاوت کیتی۔ اللہ رب العالمین فرماندے نہیں کہ اسی سارے نبیاں تے رسولاں دے کولوں وعدہ لیا ہے عالم ارواح دے اندر، کہ میرے نبیوں، میرے رسولوں، تواڈے وچوں کسے ایک نبی تے رسول دی نبوت اور رسالت دا سکہ جاری اساری ہوئی تے میرا آخری زمان پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آ جائے، تسی سارے آنے کی کرنا ہے؟ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ، تسی اس پیغمبر تے ایمان لے کے آنے اور جیڑی شریعت جیڑا دین اس پیغمبر تے نازل ہوئے گا انہوں اگے پھیلان دے اندر اس نبی دے معاون مددگار بننے۔
گویا کہ آسمانہ تے اللہ رب العالمین نے میٹنگ بلا کے سارے نبیوں تے رسولوں کو وعدہ لے لیا۔ قبل اس دے کہ میں اپنے عنوان نو تفصیل نال بیان کراں، تمہیدی طور تے ایک دو باتاں کرنا چاہ رہے ہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا تعارف دو طرح سیرت دیاں کتاباں اندر موجود ہے، تاریخ دیاں کتاباں اندر، حدیث دیاں کتاباں اندر، سیرت دیاں کتاباں اندر۔ پہلا تعارف کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام عبداللہ دے لاڑلے پتر نے اور سیدہ آمنہ دے لختے جگر نے۔ دادا دا نام ہاشم ہے، چچا عباس ہے، ابو طالب ہے، امیر حمزہ ہے۔ یہ آپ دا خاندانی مختصر تعارف ہے۔ یاد رکھو جس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان بڑی بلند ہے، آپ دا مقام بڑا بلند ہے، اسی طرح ہی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا حسب اور نسب بڑا عالی ہے۔ آپ دا حسب بھی اعلیٰ ہے، آپ دا نسب بھی بڑا اعلیٰ ہے۔ جس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات دے اندر کوئی شک نہیں ہے، اسی طرح آپ دے حسب اور نسب دے اندر بھی کسی قسم دا کوئی شک نہیں۔ اللہ رب العالمین نے میرے پیغمبر دا انتخاب فرمایا اور ختم نبوت دا تاج آپ دے سر مبارک تے سجا دیتا ہے۔ قیامت دیاں کندھاں تک ہن کوئی نبی تے رسول نہیں آئے گا۔ عیسیٰ پیغمبر بھی آن گے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعلیمات نو اگے آ کے پہنچان گے۔ یہ آپ دا خاندانی ایک تعارف ہے۔ کفار مکہ اس تعارف دے نال کوئی اختلاف نہیں کرتے سن۔ اس دور دے کافر اور آج دے کافر انہاں دا اختلاف کس بات دے نال ہے، اور دوسرا جڑا تعارف ہے بحیثیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کہندے سن اسی نبی پاک نو اللہ دا رسول منن واسطے تیار نہیں۔ صلح حدیبیہ تک یہی جھگڑا چلتا رہے کہ جناب محمد بن عبداللہ ٹھیک ہے، محمد رسول اللہ ٹھیک نہیں، نعوذ باللہ۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے صلح نامہ جڑا لکھیا نا، صلح حدیبیہ، او دے تے شروع سے لکھیا کہ من محمد رسول اللہ۔ اے جڑا خط نا، جڑا صلح نامہ ہے، ایگریمنٹ ہے، یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طرفوں کیتا جا رہا ہے۔ انہاں آکھیا جی محمد رسول اللہ مٹا دیو، محمد بن عبداللہ کر دیو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمان لگے علی کوئی بات نہیں، اگر وہ کہندے نے تو تسی مٹا دیو، لیکن سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے غیرت ایمانی دے اندر ایک ڈوبیا ہوا جملہ بولیا، اور اج بھی وہ جملہ بھلایا نہیں جا سکتا۔ کہنے لگے سونے ہو تہاڈا نام میں لکھ دیتا ہے، لکھوا دیتا ہے، ہن غیرت گوارا نہیں کر دی کہ اپنے ہاتھ نال محمد رسول اللہ مٹا کے محمد بن عبداللہ کرا، لہذا یہ محمد رسول اللہ ہی رہے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں جڑی باتاں تہاڈے سامنے رکھنی ہیں نا، وہ نبی پاک دے تعارف دے حوالے نال، آپ دی شان دے حوالے نال، آپ دے مقام دے حوالے نال۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ دے نبی تے رسول سب پہچان چکے نے نبی پاک دا مقام کیے، فرشتے بھی جان چکے نبی پاک دا مقام کیے، جن بھی پہچان چکے نے، پہاڑ بھی جان چکے نے، درخت بھی پہچان چکے نے، جانور بھی جان چکے نے، پرندے بھی پہچان چکے نے کہ نبی پاک دا مقام کیا ہے۔ میں انہاں باتاں نو تہاڈے سامنے ڈیٹیل نال بیان کراں گا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آوے محبت نال، ذوق نال، شوق نال، عبادت سمجھ کے گج وج کے درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ درود پاک دے اندر بخل نہ کریا کرو، کنجوسی نہ کریا کرو۔ بڑا ہی بد نصیب وہ بندہ جدے سامنے میرے پیغمبر دا نام لیا جاوے لیکن وہ درود پاک نہ پڑھے۔ درود پڑھیا کر، ضرور پڑھیا کر، لیکن مسنون پڑھیا کر جڑا سنت تو ثابت ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک تے ایک مرتبہ درود پڑھے گا اللہ تعالیٰ 10 درجے جنت دے اندر بلند کر دے گا۔
10 गुनाह मुआफ फरमा देगा। अल्लाह रब्बुल आलमीन 10 नेकियां तेरे अमाल नामा दे अंदर दर्ज करवा देगा। अगर सुबह ते शाम 10-10 मरतबा दुरूद इब्राहिमी पढ़ लवे, नबी पाक ने फरमाया अदरकत हु शफाती यौमल क़ियामा, क़यामत दा दिन होएगा उस बंदे दी मैं मुहम्मद सिफारिश करांगा, या अल्लाह इस बंदे नू जहन्नम तो बचा करके जन्नत दा दाखला नसीब कर दे। ते जे तू नबी पाक दी सलातो सलाम ते दुरूद ही पढ़दा रहे, दुरूद ही पढ़दा रहे, अल्लाह कोलों कुछ भी ना मंगे, दुरूद ही पढ़दा रहे, चलदा फिरदा उठदा बैठदा नबी पाक दी जात पाक ते दुरूद दी बारिश ही पांदा रहे। ते नबी पाक ने फरमाया इज़न तुखफा हम्मुका व युगफरु लका ज़म्बुका। अल्लाह दे पैगंबर फरमाते ने जे मेरे ते कसरत ना दुरूद पढ़ेगा ना, अल्लाह ताला जिंदगी भर दियां तेरियां टेंशनां भी दूर कर देगा ते जिंदगी भर दे गुनाह भी मुआफ फरमा देगा। ते फिर मैं क्यों ना कह दवा जब जुबां पर मुहम्मद का नाम आ गया, सबको सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम, जब जुबां पर मोहम्मद का नाम आ गया, आसमां से दुरूद सलाम आ गया। होठ खोले तो रहमत बरसने लगी, होठ खोले तो रहमत बरसने लगी, वो बोले तो रब का कुरान आ गया। अल्लाह दा कुरान ऐलान कर रहे, फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाह फरमाते ने मैं भी अपने पैगंबर ते रहमत दी बारिश पाना, रहमत भेजना मोमिन तुसी मेरे पैगंबर ते दुरूद ते सलाम पढ़ते रहा करो ना। आइए जरा तवज्जो करना, जड़ी बात करना चाह रहे हैं, अल्लाह दी जमीन ते सब तो ज्यादा मुकाम अल्लाह रब्बुल आलमीन तो बाद अल्लाह दे नबियां ते रसूलां दा हुंदा है। ते अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू सारे नबी ते रसूल जान चुके ने कि नबी पाक दा मुकाम की है, नबी पाक दी शान की है। अल्लाह रब्बुल आलमीन ने आलमे अरवा दे अंदर 2 मीटिंगां बुलाईयां ने। पहली मीटिंग अल्लाह ताला ने अपनी तौहीद दे मौजू ते रखी है और दूसरी मीटिंग अल्लाह ताला ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे हवाले ला रखी है। आज मैं दूसरी मीटिंग दा तज़किरा करना चाह रहा। अल्लाह ताला ने आदम पैगंबर तो लेके ईसा नबी तक सारे नबियां ते रसूलां नू जमा करके फरमाया, ऐ मेरे पैगंबरो दसो ना मेरा आखिरी ज़मा पैगंबर आ जावे तुसी की करना है? फरमाया ला तुमिनुन्न बिही वला तंसुरुन्नहु, तुसी सारे मेरे पैगंबर दा कलमा पढ़ लेना, मेरे नबी दे उम्मती बन जाने, ते तुसी सारे मेरे पैगंबर दे मददगार ते मुआवन बन जाने। होया कि अल्लाह रब्बुल आलमीन ने खत्मे नबुव्वत दा ताज नबी पाक दे सर मुबारक ते सजा दिते। नबी पाक अलैहिस्सलातु सलाम दे बाद कोई नबी ते रसूल नहीं आ सकता, आप खातमुल अंबिया ने। कोई फैसलाबाद दी मलूना औरत होवे असी ओनू नबी मनन वास्ते तैयार नहीं, मिर्जा कादियानी होवे नबी मनन वास्ते तैयार नहीं। पैगंबर मान ले, नबी मान ले, खातमुल अंबिया मान ले, किनू मने ओ जिन्ना जन्नत दा दरवाजा खटखटाना, जिन्ना जन्नत दा दरवाजा खलवाने ते जिन्ना मेरे तुहाडे वास्ते अपने उम्मतियां वास्ते अल्लाह दे कोले सिफारिश करनी। असी उस पैगंबर नू आखिरी नबी मान लिया ते रसूल मान ले। अल्लाह दी कसम असी अल्लाह दे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तो बाद और किसी नू नबी ते रसूल मनन वास्ते तैयार नहीं। आज जेड़ा भी दावा करेगा असी जनाब ओदा दावा रिजेक्ट कर देवांगे। ते जरा जड़ी बात मैं समझानी चाह रहा कि सारे नबी ते रसूल जान चुके ने नबी कौन है, रसूल कौन है, मुहम्मद दा मुकाम किए सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम।
نبی پاک علیہ الصلوۃ والسلام نو فرشتے بھی جان چکے آپ دا مقام کیے سیدنا جبرائیل علیہ الصلوۃ والسلام فرشتیاں دے سردار نے اللہ نے اس فرشتے دی ڈیوٹی لگائی ہے کہ میرے پیغمبر دی خادمی کرنی ہے خدمت کرنی ہے اللہ اکبر اللہ سیدنا جبرائیل علیہ الصلوۃ والسلام نبی پاک نو معراج دی رات لے کر کے جا رہے نے ستاں آسماناں دی سیر کروان واسطے جنت دکھلان واسطے جہنم دکھلان واسطے میرے پیغمبر نے سدرۃ المنتہا تک سیراں کیتیاں نے تے جدوں پہلے آسمان تے پہنچے نے تے سیدنا جبرائیل علیہ الصلوۃ والسلام نے ہنج کر کے پہلے آسمان دا دروازہ کھٹکھٹایا تے اگوں آواز آئی کون ہو فرمایا میں جبرائیل فرمایا تواڈے نال کون ہے میں فرمایا میرے نال محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اینی فرشتے نے گل سنیے تے اگلی گل اے نہیں پوچھی کہ محمد کون ہے پتہ چل گیا کہ محمد اللہ دے نبی اللہ دے رسول نے صلی اللہ علیہ وآلہ وسلم تے پہلے آسمان تے سیدنا آدم پیغمبر دے نال ملاقات ہوئی ہے تے آدم علیہ الصلوۃ والسلام نے کس طرح استقبال کیتا نبی پاک دا کہندے نے مرحبا بابن الصالح والنبی الصالح کہندے میرا نیکو پاکار پتر آگئے تے صالح نبی آگئے نیک نبی آگئے تے نیک میرا پتر آگا کون کہہ رہے نے آدم علیہ السلام پتہ چلیا کہ آدم ہی جان دے سن محمد کون ہے اللہ علیہ وآلہ وسلم سارے نبی جان چکے سارے فرشتے جان چکے نے تے فرشتیاں تو بعد میں گل کرنا چاہ رہا جنہاں دی جن بھی جان چکے نبی پاک دا مقام کیے نبی پاک دی شان کیے تسی کہنا دلیل چاہیے لو میں دلیل دین لگا اللہ رب العالمین نے نبی پاک دے قلب اطہر تے قرآن نازل کیتے ایک ایسی سورت نازل کیتی جے دی سورت دا نام اللہ نے سورت الجن رکھ دیتا ہے اس سورت جن دے اندر جنہ دا تذکرہ موجود ہے انہاں جنہ نے نبی پاک دے کولوں قرآن سنے تے جناب ہمیشہ واسطے شرک نو چھڈن واسطے تیار ہو گئے نے کہندے اج تو بعد اسی اللہ دے نال شرک نہیں کران گے اللہ نال شرک نہیں کران گے انہاں دی جناب آپس اندر بحث مباحثہ ہویا ہے انہاں دا مکالمہ ہویا تے اللہ رب العالمین نے قرآن کریم دا تذکرہ کر دیتے کہندے نے قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا کہندے اج اسی رب دا قرآن سنیا تے بڑا ہی پیارا کلام سنیا ہے اج تو بعد رب نال شرک نہیں کران گے کاش کہ اج دے مسلمان نو سمجھ آ جاوے نا 30 پارے رب دا قرآن سن لے پھر بھی رب دا در چھڑ کے در در تے جاویں تے بد نصیبی تے بدبختی ہو سکدی ہے کائنات والےو اپنے محبوب پیغمبر نو پہچان لو اپنے نبی نو پہچان لو کون میرا پیغمبر تے میں ترجمہ کر دینا چاہنا میرے آقا دیاں صفتاں او میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے یا ٹلے ٹلے کیوں ماشاءاللہ تو آج تا آخری رات ہے رمضان ختم ہو گیا ذرا کس کے بولو میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے سب سوہنے اچوں سوہنا سب سوہنے اچوں سوہنا حسنین دا نانا اے رب قسم اٹھایا لے وچ قرآن دے آیا لے رب قسم اٹھایا لے وچ قرآن دے آیا لے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ ہے رب دا قرآن اعلان کر رہے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ باذنہ وسراجا منیرا
اللہ دا قرآن اعلان کر رہا نبی پاک دی شان دے اندر، اے سونیو اسی تانوں شاہد بنا کر کے بھیجے ہے، سونیو اسی تانوں گواہی دین والا بنا کر کے بھیجے ہے۔ نبی پاک تو پہلا جن بھی نبی تے رسول آئے نے، قیامت دا دن ہوئے گا انہاں دے حق دے اندر نبی پاک گواہی دین گے کہ یا لینا سارے نبیاں نے اپنے اپنے دور دے اندر انہاں حق ادا کر دیتا شریعت دا، انہاں نے نفاذ اسلام دا حق ادا کر دیتے، انہاں نے جناب تبلیغ دا حق ادا کر دیتے، انہاں نے نبوتاں رسالتاں دا حق ادا کر دیتے۔ اے معنی ہے گواہی دین والا، اللہ نے جنت دی خوشخبری سنان والا بنا کر کے بھیجیا، جہنم تو ڈران والا بنا کر کے بھیجیا، تے ساری انسانیت نو رب وال بلان والا بنا کر کے بھیجیا، تے میرے محبوب پیغمبر نو اللہ نے سراج منیر بنا کر کے بھیجیا ہے۔ سراج منیر دا کی معنی ہے روشن چراغ، روشن سورج۔ اللہ رب العالمین نے میرے پیغمبر نو سورج دے نال تشبیہ دیتی ہے، چاند دے نال تشبیہ نہیں دیتی۔ اللہ نے اے نہیں آکھیا کیسی نبی پاک نو روشن چاند بنا کر کے بھیجیا، جبکہ اللہ فرماندے اسی اپنے پیغمبر نو روشن سورج بنا کر کے بھیجیا۔ میرا رب سمجھانا ہے چاہ رہا کائنات والے ہو، جویں آسمان دا سورج اپنی توانائی حاصل کرن دے اندر، اپنی زیبائی حاصل کرن دے اندر، اپنی رانائی حاصل کرن دے اندر مخلوق وچوں کسے دا محتاج نہیں، اسی طرح میرے پیغمبر نے نبوت اور رسالت لئیے تے میں رب دے کولو ڈائریکٹ لئیے۔ میرے پیغمبر نے مخلوق کولو نبوت نہیں منگی، تے نبوت جڑی پیسیاں نال نہیں ملدی، عبادتاں نال نہیں ملدی، ریاضتاں نال نہیں ملدی۔ نبی تے رسول او بن دے جنہوں میرا رب بناوے، جیدہ انتخاب میرا رب کرے او نبی تے رسول بن دے۔ کائنات والے ہو، سراج منیر دی گل لئی تے میں ذرا تھوڑی جی وضاحت کر دیواں۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے لنا شمسن آفاق شمس وشمسی خیر من شمس السماء فإن الشمس تطلع بعد فجر وشمسی طالع بعد العشاء۔ کائنات والو ایک ساڈا سورج ایک آسمان والا سورج، فرق ہے کہ آسمان دا سورج دن دے وقت طلوع ہوندا ہے تے جڑا میرا سورج محمد رات دیاں طریقیاں اندر طلوع ہوندا ہے۔ گل سراج منیر دی آئی نا تے سیدنا حسان بن ثابت نے بڑا کمال کر دیتا، کہندے نے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ سیدنا حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیو میری اکھ نے تواڈے تو زیادہ حسین و جمیل ویکھیا نہیں تے کسے ماں نے جمیا کوئی نہیں۔ سونے توانوں ویکھ کے تے انج لگدا جویں تسی کہندے گے تے میرا رب توانوں بناندا چلا گیا۔ سراج منیر دی گل لئی تے پھر میں کیوں نہ کہہ دیواں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا جابر بن سامورہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نے 14ویں رات دا چاند آسمان تے چمکدا پیا اے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ دے اندر مسجد نبی اندر بیٹھے ہوئے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام لیٹے نے، آپ نے سرخ رنگ دا جبہ پایا ہوئے۔ سیدنا جابر بن سامورہ کہندے نے کدی میں آسمان دے چن نوں دیکھدا تے کدی آمنہ دے چن نوں دیکھنا، ایک بار نہیں کئی بار دیکھن تو بعد اس نتیجے تے پہنچیا فَلَهُ عِنْدِي أَحْسَنُ مِنَ الْقَمَرِ۔ اے جابر آسمان دا چند ایک نہیں کئی چند بھی مل جان تے تیرے مصطفیٰ دے حسن دا مقابلہ نہیں کر سکدے۔ تے میں پھر محبت دیاں بولیاں بولنا چاہنا، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا،
محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیرانو وار کے تن دیاں لیرانو کیتا خوب اکرام محمد دا صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اونوں مالو سر دی لوڑ نہیں اس نعمت دی کوئی تھوڑ نہیں اونوں مالو سر دی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں جو بن جائے غلام محمد دا جو بن جائے غلام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا کائنات والوں میری محبت جذبات دیکھو نا میرے خیالات غور کرو نا اللہ دی قسمیں نبی پاک دا پورا گھرانہ ہی بڑا عزت والا ہے نبی پاک دا پورا خاندان ہی بڑے کمال والا ہے بڑی شان والا تے مقام والا ہے ایک گھرانہ جنہوں اہل بیت آکھیا جاندے یہ اہل بیت نبی پاک دیاں بیویاں نبی پاک دیاں بیٹیاں نبی پاک دے بیٹے نبی پاک دیاں نواسیاں تے نواسے یہ جننے بھی نبی پاک دے خاندان اندر لوگ آندے نے یہ سارے بڑے عظمتہ والے تے نصیبہ تے پاکاں والے سارے بڑے شانہ والے نے سب دا جناب احترام کریا کرو سیدنا علی المرتضی دا احترام کریا کرو حسنین کریمین دا احترام کریا کرو نا تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دا احترام کریا کرو تے نبی پاک دیاں ساریاں بیویاں دا احترام بھی کریا کرو کائنات والے ہو کیونکہ گھرانہ ہی بڑا عظمتہ والا خاندان ہی بڑا عظمتہ والے تے میں محبت دیاں بولیاں بول دینا چاہنا میں پیار دے جرا انداز میرا دیکھا جے چیک کریا جے نبی کا گھرانہ بڑی شان والا تسی یہ سبحان اللہ کہنا تے میں آگے چلنا ہے تہاڈا ذوق ویکھ کے میں تقریر کرنی ہے نبی کا گھرانہ بڑی شان والا ہے وہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا خدا کی قسم کھا کہ کہتا ہوں یارو خدا کی قسم کھا کہ کہتا ہوں یارو کیا کہتا ہوں حسنین کا نانا بڑی شان والا حسنین کا نانا بڑی شان والا جو دیکھا بلال تو بولی یہ دنیا جو دیکھا بلال تو بولی یہ دنیا کیا بولی نبی کا دیوانہ بڑی شان والا نبی کا دیوانہ بڑی شان والا میں جڑی گل کر چکیاں کہ سارے نبی تے رسول نبی پاک نو پہچان چکے نے نبی پاک دا مقام کیے جن بھی جان چکے فرشتے بھی پہچان چکے تسی دے دو زمین تے پہاڑ نظر آندے نے اے پہاڑ بھی جان چکے نبی پاک دا مقام کیے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات والو جڑا احد پہاڑ ہے اے ساڈے نال محبت کردا تے اسی اے دے نال محبت کرنے آ یاد رکھو احد پہاڑ مٹی دا بنیا ہوئے پتھراں دا بنیا ہوئے تے سنگریزیاں دا بنیا ہوئے احد پہاڑ بھی جان دے نبی پاک دا مقام کیے نبی پاک دی شان کیے نبی پاک علیہ الصلوۃ والسلام احد پہاڑ تے چڑھے نے آپ دے نال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اور آپ دے نال سیدنا فاروق اعظم نے رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے نال سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے احد پہاڑ تے پیر رکھے تو احد پہاڑ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خوشی دے اندر جنبش کرنی شروع کر دیتی حرکت کرنی شروع کر دیتی نبی پاک فرماندے نے اسبت یا احد فانما علیک نبی و صدیق و
شہیدان احد پہاڑ رک جا تینوں نہیں پتا تیرے تے کون سوارے ایک نبی سوارے ایک صدیق سوار نے تے دو شہید سوار نے احد پہاڑ نے انی گل سنیے تے اپنی حرکت بند کر لئیے پتا چلیا احد پہاڑ بھی جان دے نبی پاک دا مقام کیے نبی پاک دی شان کیے تے نبی پاک علیہ السلام نے جگہ جگہ تے احد پہاڑ نو یاد کیتے اللہ دے پاک پیغمبر فرماندے نے کائنات والے ہو جیڑا بندہ اپنے مسلمان بھرا دا جنازہ پڑھ دے تے دفنان تک نال رہندا ہے نا اللہ تعالیٰ نو 2 قرات دے برابر ثواب عطا کر دیندے نے صحابہ دن سونیوں قرات کی چیز ہندیے اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ جنازہ پڑھدا تے دفنان تک نہ رہندے ایویں سمجھو اللہ تعالیٰ نو ایڈی وڈی نیکی عطا کر دیندے جڈا وڈا احد پہاڑ احد پہاڑ نو نبی پاک نے یاد کیتا اور نبی پاک علیہ السلام فرماندے نے کائنات والے اگر میرے کولے احد پہاڑ دے برابر سونا ہوئے ایک رات گزروں تو پہلا اللہ دی راہ اندر سارا میں خرچ کر دیواں ایتھے بھی نبی پاک نے احد پہاڑ نو یاد کیتے احد پہاڑ جان چکے ہیں نبی پاک دا مقام کیے نبی پاک دی شان کیے اے درخت بھی جان چکے نبی پاک دا مقام کیے صحیح مسلم دی حدیث پیش کرن لگا نبی پاک علیہ السلام قضائے حاجت واسطے باہر نکلے نے آپ نے دیکھا کوئی چیز ایسی نہیں جے اولے بہ کے میں اپنی ضرورت نو پورا کر لواں تے نبی پاک علیہ السلام نے دور دیکھا 2 درخت کھڑے ہوئے نے اللہ دے پاک پیغمبر درختاں دے کولے گئے نے شاخاں پکڑیاں ٹہنیاں پکڑیاں نے پکڑ کر کے نبی پاک فرماندے نے چلو نا میرے نال اللہ دے حکم دے نال اللہ دی اجازت دے نال درخت چل دے ایویں آ رہے نے جویں جناب اٹھ نو نکیل پائی ہوئے تے اٹھ متی ہو جاندے درخت چل دے نبی پاک دے نال آ رہے نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے جو درخت قریب آ گئے اللہ دے پاک پیغمبر فرماندے نے ہن تسی ایویں کرو نا آپس اندر مل جاؤ درختاں نے نی گل سنی تے آپس اندر مل گئے نے جفیاں پا لیاں نے اولا کر لیا نبی پاک نو اللہ دے پاک پیغمبر انہاں دے اولے بہ کے اپنے قضائے حاجت کیتی ہے جدوں آپ نے اپنی ضرورت نو پورا کر لیا تے فرمایا جاؤ اللہ دے حکم نال اپنی جگہ تے واپس چلے جاؤ نا ایتھے میں تانوں جڑی گل سمجھان لگا او ایک درختاں نبی پاک دی گل نو مان لیا کہ مل جاؤ آپس اندر مل جاؤ لیکن اسی منن واسطے تیار نہیں نبی پاک نے فرمایا جدوں نماز پڑھو نا با جماعت نماز پڑھو تے نال مل کے کھڑے ہویا کرو سب بندی دا اہتمام کریا کرو اسی دور کھڑے ہو جانے ہاں ساڈے نال درخت چنگے جنہاں نبی پاک دی گل نو مان لے نبی پاک دی حدیث نو مان لے نبی پاک دی گل نو مان لے درخت بھی جان چکے نے نبی پاک دا مقام کیے نبی پاک دی شان کیے کائنات والے ہو لاہور دے باسیو ذرا کے توجہ کرنا نا جانور بھی پہچان چکے نبی پاک دا مقام کیے تسی کہنا دلیل چاہیے لو میں دلیل دین لگا نبی پاک علیہ السلام ایک انصاری صحابی دے باغ دے اندر گئے نے ادھر دیکھا کہ اٹھ چلدا آ رہے نبی پاک دے کولے آیا اٹھ زارو کتار رو رہے نبی پاک علیہ السلام دے قدماں دے وچ اٹھا گئے اللہ دے پاک پیغمبر نے اونٹ دی کن پٹی تے ہاتھ رکھیا فرمایا خاموش ہو جا اٹھ خاموش ہو گئے اللہ دے پاک پیغمبر فرماندے ہاں ہن دس کی گل تے کی پریشانی ہے روندا کیوں پیا ہے کہندا سونیو میرا مالک میرے کولو کام بوتا لیندا تے پٹھے تھوڑے پاندے نبی پاک نے او دے مالک نو بلایا تے بلا کر کے آکھیا اللہ دے بندیا اللہ کولو ڈر جا جنہ یہ کو کام لینا اونے پٹھے بھی پایا کرنا نبی پاک علیہ السلام نے او دے مالک نو گل سمجھا دتی ہے ہن ذہن اندر جناب سوال اٹھ جائے اٹھ کیویں بول پیا اونٹ کیویں بول پیا میں وضاحت کر دینا چاہنا وا میرا رب ہر چیز نو بلان تے قادر ہے جنوں بلانا چاہے بلا دے تے چنگے پرے بول دیاں دی زبان بند کر دے اے تے میرے مالک دیاں مرضیاں نے کنے لوگ نے جنہاں دی زبان ہے لیکن بول نہیں سکدے ہاتھ نے لیکن پکڑ نہیں سکدے اکھاں نے لیکن دیکھ نہیں سکدے پیر نے لیکن چل نہیں سکدے اے تے میرے مالک دیاں مرضیاں نے ذرا توجہ میرے ول کریا جی
इंशाल्लाह मिठाई मिलेगी तानू तवज्जो मेरे वाल करना। नबी पाक अलैहिस्सलाम दे सामने उठ ने गल कीती है ते बंदा परेशान हो जा, उठ किवें बोल पिया, ऊठ किवें बोल पिया। रब दे कुरान चो दलील देन लगा, क़यामत दा दिन होएगा अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह दे अंदर जदों इंसान पेश होएगा, मुजरम बंदा पेश होएगा ना, ओदी ज़ुबान ते ज़ुबान बंदी लग जाएगी, ज़ुबान बोल नहीं सकेगी। इंसान दे पूरे जिस्म दे अज़ा बोल बोल के गवाहियां देंगे इंसान दे खिलाफ। हाथ कहणगे या अल्लाह मेरे नाल ए गुनाह कीता, पैर कहणगे या अल्लाह फलां गुनाह वाल मेरे नाल चल के गया सी, अखां कहणगे या अल्लाह मेरे नाल गुनाह कीता, कान कहणगे या अल्लाह मेरे नाल गाने सुनदा रहा है। इंसान दे जिस्म दे अज़ाए दे खिलाफ हो जाणगे। इंसान बोल के आखेगा ओ मेरे जिस्म दे अज़ा की हो गया, तानू की गल बन गई, अज मेरे खिलाफ तुसीं बोलना शुरू कर दिते। ते रब दा कुरान ऐलान कर रहे इंसान दे जिस्म दे अज़ाब बोल करके आखणगे अंतका नल्लज़ी अंतका कुल्ल शै। ओ अल्लाह दे बंदिया अज सानू उस रब ने बोलन दा हुक्म दिता है जेड़ा हर चीज नू बुलाण ते कादिर है। अज उस रब ने सानू हुक्म दिता है कि बोल के दसो ना की करता रहा है। पता चलिया रब जिनू चाहे बुला लवे, जिनू चाहे खामोश करवा देवे। ये ते मेरे रब दी मर्जियां ने। उठ भी जान चुके हैं नबी पाक दा मुकाम की है, नबी पाक दी शान की है। जरा आगे चलिए ना, नबी पाक अलैहिस्सलाम खजूर दे तने दे नाल टेक लगा के खुतबा जुमा दिंदे सन। एक अंसारी खातून कहन लगी सोनियो अगर इजाजत होवे ते तुहानू नवा मिंबर बना के पेश कर देनी आओ। अल्लाह दे पाक पैगंबर फरमांदे जी ठीक है जिवें तेरा दिल कर दे। ए अंसारी खातून ने नवा मिंबर तैयार कीता ते अगले जुमे मिंबर आ गए। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने मेरे साहबा जेड़ा पुराना खजूर दे तने दा बनया हुआ मिंबर ना इनू उठा के साइड ते रख देवे तो नवा मिंबर ले आके पेश करो ना। नवा मिंबर ले आता गया, नबी पाक ने खुतबा शुरू कीता ना। खुतबा शुरू कीता ते हदीस अल्फाज ने जेड़ा खजूर दा तना है वो एवें रोंदा नबी पाक दी जुदाई दे अंदर जिवें बच्चा अपनी मां दी जुदाई अंदर रोंदे। कायनात दे लोगो ए जनाब खजूर दा तना पहचान चुके हैं नबी पाक दा मुकाम किए। ए खजूर दा तना हजारों के तार रोंदा पिया है। नबी पाक ने अपना खुतबा छड़िया थल्ले उतने ने जाका के आलम नशरा दे सीने नाल लगाया। सीने नाल लगा के अल्लाह दे पैगंबर फरमांदे ने चुप कर जा, चुप कर जा, चुप कर जा। ए जनाब चुप हो गए। नबी पाक अलैहिस्सलाम ने फिर खुतबा देना शुरू कर देते। पता चलिया खजूर दा तना भी जान चुके हैं नबी पाक दा मुकाम किए, नबी पाक दी शान किए। अगे जरा चलिए ना, परिंदे भी जान चुके ने नबी पाक दा मुकाम किए। तुसी कहना दलील चाहिए, लो दलील देन लगा। सुनो नबी दाऊद दे अंदर सही सनद दे नाल हदीस मौजूद है। नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा आप नाल चलदे पहले सफर करदे करदे एक जगह ते स्टे कीता, एक जगह ते क़याम कीता है। नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा ने जनाब एक सहाबी ने चिड़िया दे बच्चे उठा ले आले दे विचों। चिड़िया दे बच्चे उठाए, चिड़िया आकर के देखिया ना मेरे बच्चे कोई नहीं, परेशान हो गई। नबी पाक अलैहिस्सलाम दे सर मुबारक ते आ गई, इंज करके फड़फड़ांदी पई है, लहरांदी पई है। नबी पाक बड़े ही दना सन, बड़े ही समझदार सन। अल्लाह दे पैगंबर फरमांदे केड़ा बंदा है जिन्हें चिड़िया नू परेशान कीते, चिड़िया दे बच्चे उठा के दे घोंसले अंदर रख दे। नबी पाक अलैहिस्सलाम ने ते ये भी बर्दाश्त नहीं किया कि चिड़िया परेशान हो जावे। असी किड्डे जनाब सख्त दिल हो गया। नबी पाक ने ते उठ दा रोना बर्दाश्त नहीं किया, खजूर दे तने दा रोना बर्दाश्त नहीं किया। नबी पाक ने ते चिड़िया दी परेशानी जड़ी जनाब महसूस कर लईए। असी किस तरह दे इंसान अज जनाब वालिदैन नू परेशान करदे पे आ। कितने नौजवान अपने वालिदैन दा दिल दुखांदे ने, कितने मुसलमान ने हमसाया नू परेशान करदे ने, कितने मुसलमान ने जेड़े आपस अंदर बोलदे कोई नहीं पे। इमाम मुक्तदी नाल नाराज है ते मुक्तदी इमाम नाल नाराज है। नबी पाक अलैहिस्सलाम ने सारे नबियां जान लिया, नबी पाक दा मुकाम किए, सारे फरिश्तियां जान लिया, सब जिन्ना ने पहचान लिया, जनाब पहाड़ा ने जान लिया। नबी पाक दे मुकाम नू ते जनाब दरख्तां पहचान लिया ते जानवर पहचान
لیا تے پرندیاں پہچان لیا محمد کون نے صلی اللہ علیہ وآلہ وسلم. نہیں پہچانیا تو اس بندے نے نہیں پہچانیا جڑا نبی پاک دی حدیث سن کے کہندا حدیث تے ٹھیک ہے لیکن میرے امام دا فتوی دے خلاف ہے. حدیث تے ٹھیک ہے لیکن میرے امام دا قول دے خلاف ہے. حدیث صحیح آ گئی ہے لیکن منن واسطے تیار کوئی نہیں. کنیاں حدیثاں دا مذاق اڑانے آخری بات تے میرا سلام ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال سچی محبت کریا کر سچا پیار کریا کرنا. کائنات والو اے دن دنیا تے آخرت دی کامیابی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کل قیامت دا دن ہوئے ساڈے کام آنے جتھے سارے رشتیاں نے بے وفائیاں کر جانیاں نے. ایک ایسا رشتہ جڑا جناب قیامت والے دن بھی ساڈے کام آئے گا. اوتھے والدین بھی کنڈ پھیر جان گے اوتھے سب چھڑ جان گے. آدم پیغمبر تو لے کے عیسیٰ نبی تک سب باواں کھڑیاں کر دین گے. اسی تہاڈی سفارش نہیں کر سکدے. سارے نبی سارے رسول کہہ رہے ہون گے سب کہندے ہون گے رب نفسی ربی نفسی یا اللہ مینوں بچا لے مینوں بچا لے. ایک آواز آئے گی ربی امتی یا اللہ میری امت دے لوگاں نوں جہنم تو بچا کے جنت دا داخلہ نصیب کر دے. تے نبی پاک نے کدی سفارش کرنی ہے. اللہ دے پاک پیغمبر فرماتے نے اللہ رب العالمین نے ہر نبی نو کچھ نہ کچھ دعا منگن دا اختیار دیتا. مینوں بھی اللہ نے آکھیا سونیا منگ کی منگنا ہے تے میں اپنی دعا سنبھال کے رکھ لئیے. قیامت دا دن ہوئے گا میں ہر اس مسلمان واسطے سفارش کراں گا جن رب نال شرک نہ کیتا ہویا. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے قیامت والے دن میں اپنے ہر اس امتی دی سفارش کراں گا جن رب نال شرک نہ کیتا ہویا کہ یا اللہ اس میرے امتی نو جہنم تو بچا کر کے جنت دا داخلہ نصیب کر دے. اوتھے بھی کام آنا ہے تے کنے آنا ہے محمد صلی اللہ علیہ وسلم. تے پھر میں محبت دیاں بولیاں بول دینا چاہنا. او دن حشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینے. نبی پاک نے فرمایا قیامت والے دن اللہ دے سامنے اللہ دے عرش دے تھلے سجدہ ریت ہو جاواں گا. لمبا لمبا سجدہ کراں گا اللہ تعالیٰ دی حمد و ثنا کراں گا تے لمبا سجدہ کرن تو بعد آسمان تو آواز آئے گی یا محمد صلی اللہ علیہ وسلم ارفع راسک سل توتا. سونے تسی اپنا سر مبارک اٹھاؤ تسی مانگ دے چلے جاؤ تے میں عطا کردا چلا جاواں. اوتھے نبی پاک نے منگنا تے کی منگنا ہے اپنے امتیاں دی بخشش منگنی ہے. یا اللہ میرے امتیاں نو جنہاں رب نال شرک نہیں کیتا یا اللہ انہاں نو جنت دا داخلہ نصیب کر دے. دعا کرو اللہ سانو انہاں لوکاں اندر شامل فرما لوے. دن حشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا. ساڈے ورگے گنہگاراں نو ساڈے ورگے گنہگاراں نو سونے گھٹی کے سینے لا لینا. دل حشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا. اوتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی. وہ ایویں لے کیا کرو بھابیاں دا پیر کوئی نہیں اے بے مرشد نے انہاں دا مرشد ہی کوئی نہیں. وہ اللہ دے ولی ہور اسی کسی ہور نبی نو منن والے ہیں اسے پیغمبر اسی کلمہ پڑھے ایویں نہ کریا کرو. ذرا ساڈے قریب آ ساڈی دعوت تے غور کرنا. اوتھے سب نبیاں نے جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی. بس پیر میرے نے ہاں کرنی. اوتھے سب نبیاں نے میرے آقا نو اوتھے سب نبیاں نے میرے آقا نو اپنا سردار بنا لینے. دن حشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا. میں مننے جنت بہت سونی میں مننے جنت بہت سونی پر اس دن اس تے عروج ہو سی پر اس دن اس تے عروج ہو سی. جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے آقا نے سن یاراں ڈیرا لا لینے.
دل حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لین ساڈے ورگیاں گناہگاراں نو ساڈے ورگیاں گناہگاراں نو سونے گھٹی کے سینے لا لین تے میں محبت دیاں بولیاں بول کے آخری میرا جناب شارد سلام ہے محبت دیاں بولیاں بولن لگا ذرا توجہ کرنا او لب لگیا پیڑا مکیاں لے او لب لگیا پیڑا مکیاں لے جوڑی گئیاں ہڈیاں ٹوٹیاں لے جوڑی گئیاں ہڈیاں ٹوٹیاں لے بھکھاں مکیاں نے لشکیر دیاں واہ شانہ بدر منیر دیا واہ شانہ بدر منیر دیا او اندی جتی اتو میں پگوارا اوے اندی جتی اتو میں پگوارا کلی پگ نہیں سارا جگوارا او کلی پگ نہیں سارا جگوارا نہیں او ریسا شیما دے ویر دیاں واہ شانہ بدر منیر دیا واہ شانہ بدر منیر دیا او میرے مدنی دے مٹھے مٹھے بول قاری عبدالحمید صاحب نے مینوں 11 بجے تک ٹائم دیتا ہے او میرے مدنی دے مٹھے مٹھے بول میرے مدنی دے مٹھے مٹھے بول دن دے کنا وچ رس نو ہے گول میرے مدنی دے مٹھے مٹھے بول آقا دیا قدمت چلنا ضروری ہے آقا دیا قدمت چلنا ضروری ہے آقا دیا حکومت چلنا ضروری ہے تو مان یا نہ مان میری اے ہو مجبوری ہے تو مان یا نہ مان میری اے ہو مجبوری ہے او مینو امتی دے دار تے نہ رول مینو امتی دے دار تے نہ رول او میرے مدنی دے مٹھے مٹھے بول سونا جادا بولے قرآن بن جاندا ہے اوے گاج کے آکھو سبحان اللہ سونا جدو بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے پڑھ رب دے قرآن نو تو کھول پڑھ رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے مٹھے مٹھے بول رب دا قرآن اعلان کر رہے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي یقین جانو اگر اللہ دے نبی نہ آندے اسی شاید انسان بھی نہ ہوندے نبی پاک آئے نے نبی پاک دی بے سے تو پہلا زندہ درگور بچیاں نو کیتا جاندہ سی نبی پاک آئے نے جین دا والدہ ستا ہے نبی پاک آئے نے تے مرن دا والدہ ستا ہے نبی پاک آئے نے تے قدم قدم تے اللہ دے پاک پیغمبر نے جناب رہنمائی کیتی ہے نبی پاک آئے نے یتیماں نو حقوق مل گئے نبی پاک آئے نے غلاماں نو حقوق مل گئے نبی پاک آئے نے والدین نو حقوق مل گئے نبی پاک آئے نے ہمسایاں حقوق مل گئے البتہ ہر حق والے نو نبی پاک نو حق دلا دیتا ہے قربان جاواں نبی پاک آئے نے تے دکھیاں دا سہارا بن کر کے آئے نے نبی پاک آئے نے تے دکھیاں دے دکھ ونڈن والے بن کر کے آئے نے تے میں محبت دی جناب فضا بنانا چاہنا محبت دیاں بولیاں بولنا چاہنا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی لین چمے کوئی زلف چمے کوئی نین چمے چمن جبریل قدم آیا اوے بولو یار توجہ کرو چمن
چومن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندی اسی آقا آئے بیٹیاں کہندی اسی آقا آئے بیٹیاں کہندی اسی تیرا آونا ساڈے کم آیا تیرا آونا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا لیٹ شروع ہی کرنا چاہیے سی لیٹ ہو گئے ونڈن دکھیاں دے غم آیا ہجے 5-7 منٹ آ گئے لو جن خدمت کرنی ہے ونڈن دکھیاں دے غم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا تے جنہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال وفا کیتی میرے رب نے انہاں نوں رتبے کنے دے دتے شاناں کنیاں عطا کر دتیاں ایک کالے رنگ دا بلال حبشے چوں چل کے آن والا رنگ دا کالا ہونٹ موٹے موٹے پیر موٹے موٹے نے غلام آزاد کوئی نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال وفا کیتی اپنے رب نال وفا کیتی میرے رب نے شاناں کنیاں عطا کر دتیاں مقام کنا عطا کر دتے اور چلدا زمین تے وے او دے چلن دی آہٹ عرش بری تے سنائی دیندی ہے توجہ کرنا توجہ ذرا اوے چھوٹے نوٹ ہی لے کے آؤ بڑے نوٹ بھی کوئی لے کے آؤ نا اور چلدا زمین تے وے تے او دے چلن دی آہٹ عرش بری تے سنائی دیندی کون بلال ہے جنہاں نبی پاک دے نال وفا کیتی تے میرے رب نے شاناں عطا کر دتیاں مقام عطا کر دتے نے تے میں پھر محبت دیاں بولیاں بولنا چاہنا حبشو آئی شان تک لے حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوتے اذان تک لے کعبے اوتے اذان تک لے آقا پوچھ دے جنت دی اندر آقا پوچھ دے جنت دی اندر اے ٹردا کون ہور پیا ٹردا اے او زمین اوتے جنتاں دے وچ شور پیا ایویں نہ کیا کرو ابھی نبی نو نہیں ماندے اللہ دی قسم ہے جنہ ماشاءاللہ جی ملک صاحب نے بڑا نوٹ پیش کرتا اللہ جزائے خیر دے جی محبت کرنے لوگ ہیں نہیں اجے ختم نہیں ہوئے ذرا توجہ کرنا نا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے وفا کیتی ہے نبی پاک نے جناب نبی پاک نے وفا کیتی ہے سیدنا بلال نے رب نے شاناں کنیاں عطا کر دتیاں تے مقام کنا عطا کر دتے کائنات نوں دسنا ہے چاہنا جڑا نبی پاک نال محبت کردا نبی پاک نال پیار کردے اللہ اے جہان وی او دا بہتر بنا دیندا تے اگلا جہان وی بہتر بنا دے گا ایویں نہ کیا کرو وہابی نبی نو نہیں ماندے نبی دے شان نہیں بیان کردے اے جی ہے علی نو نہیں ماندے لو جی نوی گل سنو علی نو ماندے علی نو کیڑا نہیں ماندا علی دی تعلیمات نو منی بیٹھے ہیں سیدنا علی المرتضی رضی اللہ تعالی کون علی ہے لو میری محبت انداز چا کرو تو میرا سلام ہے کون نے علی المرتضی رضی اللہ تعالی نو علی سونے پہ کردا علی سونے پہ کردا نال فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا او جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا وہابی جان جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا کیوں دور دور رہ لائے نہیں کون میرے بہ لائے اس لئے تو چن مکھنا برا مینوں کہنا ہے کیوں دور دور رہنا ہے نیڑ میرے نہیں بہنا ہے اس لئے تو چن مکھنا برا مینوں کہنا ہے آج رولا مکا دیواں آج رولا مکا دیواں نالے ٹک اج میں لا دیواں جتی سونے حیدر دی
ہے تاج میرے سردا جتی سن ہے دردی ہے تاج میرے سردا وآخر دعوانا الحمدللہ رب العالمین